ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم اللہ دے نبی حضرت ابراہیم دے اسماعیل دو میں پیو تے پتر کعبے دے سامنے کھڑے ہو کے رب دی بارگاہ چ دعا منگ دے نہیں یا اللہ ایتھے اپنا او نبی بھیج دے یا اللہ اپنا او نبی بھیج دے جدا وعدہ ساڈے کولوں لے آئی یا اللہ اپنا رسول ایتھے بھیج دے گرامی قدر حضرات میں جملہ دے چلا سمجھ کے بولے آ دے اللہ دے نبی ابراہیم نے آکھیا یا اللہ اپنا رسول بھیج دے اپنا رسول بھیج دے اپنا رسول بھیج دے عاشق میلاد منا کے محفل سجا کے میلاد دے وچ آ کے اے جملہ کہندا ہے نبی کہندے سن رسول بھیج دے عاشق میلاد منا کے کہندا ہے او کملی والا آ گیا تو یا اللہ جڑا ہو رچی بولے اپنی امی تے ابو تدال عمرہ کرنا چلا جاوے تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں تو ساکن کرنا فیقون ہو جانا ہے جڑا ہو رچا بولے آج رات میں اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جائے تو یا اللہ جڑا ہو رچا زور لا کے بولے یا رب العالمین انہوں جاگ دیا اکھنا حضور دی زیارت نصیب فرما دے آہون مہربانی ایمیں ذکر رکھو دے سنو قرآن اللہ کریم نے رشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے رشاد فرمایا وَسَلَامُ عَلَيَّ يَوْمَ وَلِدْتُ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا اللہ دے فرمایا اللہ نے قرآن دے اندر گل فرمائی کملی والے آقا دے کہ جس دن کملی والے آقا دی ولادت ہوئی اس دن تے اللہ نے فرمایا سلامتی ہوئے سلام ہوئے حدیث پاک دے اندر یاندائی اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نہیں آپ نے فرمایا جس دن عیسیٰ علیہ السلام پیدا ہوئے نہیں اس دن میں خود اپنی ولادت والے دن دے سلام بھیجنا پیرو چک والے محفل میلاد مصطفیٰ دے بچے آنکے بین والے عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نہیں لیکن جس دن اونا دی ولادت ہوئی اپنی ولادت والے دن دے سلام بھیج رہے نہیں آسان کر کے آکھاں جس دن عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئے اس دن دیاں بڑیاں شانہ ہونے او دن سلامتی والا تے میں نو سارے سچی رسے آجے اس دن دا کی مقام ہوئے گا جس دن نبیان دا تاج دار آیا ہے جس دن نبیان دا تاج دار آیا ہے عیسیٰ علیہ السلام نے آکھیا میری ولادت والے دن تے سلام ہوئے آپ اپنے دن تے سلام پہ بھیج دے نہیں جدو تیرے میرے کملی والے دیواری آگئی جدو رب دے حبیب دیواری آگئی جدو عرشان دے راہی دیواری آگئی عیسیٰ علیہ السلام اپنے ہوتے خود سلام پہ بھیج دے نہیں تیرے میرے نبی دی آشان ہے کملی والے دیوتے ساری خدائی بھی تے اللہ بھی اپنے یار دی ولادت والے دن تے سلام پہ بھیجدا جیسا دن اللہ نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری عیسیٰ علیہ السلام ہونے کے اپنی ولادت والے دن تک خود سلام پہ بھیج دینے
تیرے میرے کملی والے آقا دی آشان ہے حضور دی ولادت والے دن تے رب پہ سلام بھیجتا ہے میں کدے کسی دے خلاف کدے گل نہیں کیتی میں لیکن ایک اپنے عقیدے دا اپنے عشق دے ایک جملہ بولن لگا حضرات گرامی لوگ آنکھ دینے کے 12 نو حضور دی وفات ہے میں بحث دے اندر نہیں ڈالنا چاہتا اللہ نے فرمایا وسلام علیہ یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا جس دن حضور دی ولادت ہوئی او دن بھی سلام جس دن وفات موت آوے گی او دن بھی سلام لو میں آسان کر کے سادہ جا جملہ بولو دینا ماں وہ آخ دن تسی 12 والے دن خوشیاں منان دے ہو 12 والے دن حضور دا ملاد منان دے ہو حضور تے سلام بیج دے ہو حضور دے نام دے نعرے مار دے ہو حضور تے درود و سلام بیج دے ہو سلام حضور تے پڑھ دے ہو تو میں نو سارے سچی دوستو کہہ دینے کہ وفات دا دن ہے اونا دے کہنے تے یہ 12 وفات دا دن مان لئیے تے اللہ قرآن چے فرما رہے سونیا تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام ہے تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام ہے ویکھ میرے کملی والے آقا دی شان تے مقام جدو اشانہ ویکھیاں نا عاشق نے تے بڑا مٹھا رنگ پیش کیتا لو میں شعر پڑھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری ہاتھ اتھ رکھ کے زور لا کے آخنا کیا بات ہے کملی والیا تیری سجے کبھی بکھو جڑا ہاتھ نہیں چوکو دا نام دا سہارا کرابے تھی اوچا جا ہاتھ چوکیوں نے پوچھو تیرا دل نہیں کرتا رب دے حبیب نو کہندے کملی والیا تیری پھر رب دے سونیا ماہیا تیری کملی والیا تیری سرور انبیاء تیری انجی نعرہ مار کے جواب دینا ہے اسے باسیں عاشق بول گیا خدا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری سارے نے نہیں پڑھیا روند ماریا تو ساں اچھا جنہ پڑھیا نا اونا باسے خوشی والی گل جنہ نہیں پڑھیا انہوں نے میں دب دینا دنیا دی مثال دینا جلدی سمجھ آ جائے کہ میری گل دی بندہ کام تو تھکے آوے نا شام نو بڑی تیز بھوک لگی ہوئے تو بندہ گھر وچ آ کے اپنی ماں بہن بیٹے نو آ کے مینوں بھوک لگی ہے کھانا لے کے آ عورت کھانا بنانے والی کھانا لے کے آوے نا تے انسان دے سامنے کھانا پیا ہوئے پہلی لقمہ لگاوے روٹی دی ایک بائٹ لگائے بھوک بھی بڑی شدت دی لگی جدو لقمہ لگا کے ویکھیا تے سادن بھی بڑے کمال دا بنیا بندے نو بھوک بھی شدت دی لگی ہوئے سادن بھی کمال دا بنیا ہوئے تے بندہ نالے روٹی کھاندا تے نالے کہندا اج تے کمال دا سادن بنیا ہے اج تے کمال دی ہانڈی بنی ہے تے کول کھلو کے نا عورت خوش ہو جاندی ہے پوچھا جاوے تعریف کھانے دی خوش تو پئی نہیں ہے تے عورت بول کے آخر دی تعریف پاویں کھانے دی ہے لیکن خوش تا میں ہنیاں بنا کے تے میں لے کے آئی ہاں اج تسی محفل پاک جے بیٹھ کے آکھو گے سرور انبیاء تیری کیا بات ہے سونیا تیری کیا بات ہے ہاتھ چوک چوک کے نعرہ مار کے آکھو گے سونیا تیری کیا بات ہے عرشاں تے رب راضی ہوے گا اسی خیال و تخیلات دنیا تے جا کے عرض کراں گے یا اللہ تعریف کملی والے دی راضی تسی پئی ہوندے ہو تے اللہ فرمائے گا تعریف پاویں کملی والے دی بنا کے تے میں بھیجیا ہے نا یار بنا کے تے میں بھیجیا ہے نا ہن جڑا چاہندا ہے نا کہ ہو سکدا رب نو یہی گل پسند آ جاوے تے ساڈی بخش دا ذریعہ بن جائے ہاتھ چوک کے سارے نعرہ مار کے آکھنا ہے سرور انبیاء تیری اے میں ذکر رکھو تے کیمرہ گھما کے نا انہاں دے ہاتھ کیچ کر کے دنیا وال نو دسو کہ حضور دے نام تے آخر دے کملی والیا تیری انجی نعرہ مار کے آکھنا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری رحمت دو جہاں ایک تیری ذات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری
زندہ میرے بھائی نے نعرہ ماریا میں بھی شیر پڑھ دیا سا میرا دل کر دو تو گل سنا کے دوبارہ شیر والا سنا دے ماں گل جے تھوڑا ذوق ہے دے میرے کملی والے آقا دی قیمت دی ذات رحمت دو جہاں بن کے آئی ہے کہ سبحان اللہ بولو تو سنا ماں مٹھی جی گل سارے نہیں بولے سارے ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ نے یہودیوں نے آکھا یہودیوں ہفتے دن دا ادب تے احترام کرے یاد رکھا جے ساری امتانوں اللہ نے کوئی نہ کوئی دن عطا کیتا اللہ نے عیسائیوں اتوار تے یہودیوں ہفتہ تے مسلمانوں جمعۃ المبارک عطا فرمایا گرامی قدر حضرات اللہ نے فرمایا یہودیوں ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں کیوں اللہ نے فرمایا کہ تواڈے واسطے ہفتے والے دن مچھلیاں پکڑنا حرام کر دیتیاں گئیاں گرامی قدر حضرات مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ نے تفسیر نامی دے اندر ایدی بخش لکھ دیا فرما دینے کہ اللہ نے مچھلیاں پکڑن تو تام نہ کیتا کہ ہفتے والے دن ساری مچھلیاں اکٹھیاں ہو کے اس مچھلی دی زیارت باس جاندیاں سن جس مچھلی نے یونس علیہ السلام نو اپنے پیٹ دے وچ رکھے آئے جو میں پیرو چک والے حضور دے ملاد دا جملہ دے چلا جنوں سمجھ آوے او دا اپنا عشق جنوں نہیں سمجھ آوے او دی عقل دی اپنی پرواز یاد رکھے آجے میں جملہ دین لگا مفتی احمد یار خانیمی گجراتی فرما دینا جس مچھلی نے یونس علیہ السلام نو صرف 40 دن اپنے پیٹ دے وچ رکھیا ساری مچھلیاں کٹھیاں ہو کے ہفتے والے دن اس مچھلی دی زیارت واسطے ہوندیاں نے تے مینوں سارے سچی دسو جس ماں نے 9 ماہ نبیاں دے امام نو اپنے شکم دے وچ رکھیا پھر میرا عشق کہندا ہے اس ماں دی زیارت واسطے عرشاں تے فرشتے بھی آندے ہون گے اس ماں دی زیارت واسطے عرشاں تے فرشتے بھی پھر آندے ہون گے اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں پکڑن تو بعد نہ آوے سارے بیٹھ گئے کرنا تے کریے کی اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑنیاں تے ہفتے والے دن مچھلیاں آندیاں بھی زیادہ نے ہن کریے تے کریے کی انہاں میٹنگ کیتی مشورہ کیتا ایک حوض بناؤ او دے نال ایک نالا بناؤ تے اوتھے ہفتے والے دن جو مچھلیاں آن گیاں نا اسی پانی کھول دیواں گے تے ساری مچھلیاں ادھر آن گیاں تے اسی ہفتے نو نہ پکڑاں گے اگلے دن پکڑ لواں گے لیکن مچھلیاں پکڑنیاں ضرور نے انہاں نے این انج ہی کیتا حضرات گرامی مچھلیاں پکڑیاں اللہ نو انہاں تے غصہ آ گیا انہاں نے ایک رب دی نافرمانی کیتی ایتھے پڑھا قرآن باسے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدُوا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا اللہ نے فرمایا میں چینج کر لیں ٹھیک ہے اللہ اکبر یا رسول اللہ حق جاریہ ہن بولو سبحان اللہ دوبارہ قرآن پڑھا صدقے جامع توڑے ٹھنڈی جی سبحان اللہ کو تے اچھا تے کسی نے بولنا نہیں کہ آواز باہر ہی نہ چلی جاوے تے ہاتھ نہیں کسی نے چکنا کوئی ہاتھ چکیا کہ تے شہید ہی نہ ہو جاوے سنو قرآن اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدُوا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ اللہ نے فرمایا سا یہودیاں نے آکھا یہودیوں ہفتے والے دن مچھلیاں نہ پکڑے آؤ دیں اللہ نے فرمایا انہاں میری ایک نافرمانی کی دی انہاں یہودیاں نے مچھلیاں پکڑ لیاں آؤ دیں اللہ نے فرمایا کونو قردۃ خاسئین اللہ نے فرمایا میں آکھا سارے بندر بن جاؤ اللہ نے انہاں دیاں شکلاں بگاڑ دتیاں نہیں میلادی محفل دے وچ آ کے بہن والے کم تو آ کے شام دے ویلے گھر دے اندر آ کے شیشے دے سامنے کھڑا ہو کے اکھاں بند کر کے سوچ میں کل رات کتھے گزاری سوچ میں کل کنیاں نمازاں پڑھیاں نہیں سوچ میں رب دیاں کنیاں نافرمانیاں کیتیاں
नहीं सोच मैं रब दे किन्ने हुक्म मन्ने नहीं सोच मैं जवानी किथे गुजारी है सोच मैं अपना सारा वक्त किथे गुजारना सोच मैं अपना सारी दुनिया किथे गुजारी है अखा खोल के शीशा वेख जे तेरी शक्ल हजे भी नहीं बदली फिर तेनों मनना पवेगा तेरा कोई कमाल नहीं जे तेरी शक्ल हजे भी बची है ते हुजूर दी रहमत दी वजह तो बची उन्हें एक ना फरमानी की थी सिर्फ एक उलमा बैठे ने पूछ के देखो अल्लाह दा कुरान कहंदा है उन्हें सिर्फ मछलियां पकड़ लियां मैं तुहानू समझाना चाहना मेरा पैगाम लेके जाओ जुम्मा बाजार दे अंदर जांदे हो ना अल्लाह ने कुरान च फरमाया साडे वास्ते जुम्मे दे वक्त तुहाडे खरीदो फरोख्त करना हराम है जाके जुम्मा बाजार जाके देखो बाजार दे बाजार भरे पे ने कद सोच के देखो असीं नमाज़ां करियां पढ़ियां किन्ने रब दे हुक्म मन्ने ते किन्ने नहीं मनदे यार जे ओ रब दी एक ना फरमानी करन ते रब उन्हां दी शक्लां बिगाड़ के रख देवे किसी नूं बंदर बना देवे सूर बना देवे शक्लां बिगाड़ देवे ते असीं इतने गुनाह करने आ असीं नाप तोल च भी कमी कर जाने आ असीं हेरा फेरी भी कर जाने आ अगले दा हक भी मार जाने आ जुमला देन लगा जे समझ आवे ते बोले जे सुभान अल्लाह सारा कुछ असीं करने आ साडी शक्ल हजे भी रब बिगड़न दिंदा क्योंकि ये साडा कोई कमाल नहीं साडा कोई कमाल नहीं अगर साडी शक्ल बची ना तो कमली वाले दी वजह तो बची हुई है हजूर दी वजह तो साडी शक्ल बची हुई है रब साडियां शक्लां नहीं बिगाड़दा हुण मेरा दिल करदा कि आ हजूर दी रहमत दी तुसां गल सुनी है हुण दोबारा पढ़ा शेर जे बोलो ऐसे बासी आशिक बोल के खुदाए रहमते दो जहां एक तेरी जात है आ हबीबे खुदा तेरी आ हबीबे खुदा तेरी इंज ते आदम अलैहिस्सलाम दी भी बड़ी शान है इंज ते शीश अलैहिस्सलाम दी भी बड़ी शान है इंज ते नूह अलैहिस्सलाम दी भी बड़ी शान है एवें ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम दी भी बड़ी शान है हजरत इस्माईल अलैहिस्सलाम दी भी बड़ी शान है हजरत मूसा ते ईसा 1,24,000 कम पेश नबी ते रसूल है उन्हां सारियां तो आला मेरे नबी दी शान है ते आशिक दी बोली च तर्जमा करां ते आशिक बोल के आखदा यूं तो सारे नबी मुहतरम है मगर सरवरे अंबिया तेरी सरवरे अंबिया तेरी रहमते दो जहां एक तेरी जात है ऐ हबीबे खुदा तेरी ऐ हबीबे खुदा तेरी क्या बात है गिरामी कदर हजरात मैं जड़ा मौजू शुरू किया है हजूर दी वलादत दिन ते सलाम हो तिरमिज़ी शरीफ दी हदीस मुबारक बड़ी माकूफ मेरे कमली वाले आका ने रोज़ा रखा तो दिन पीर शरीफ दा हजूर ने रोज़ा रखा तो सहाबा ने अर्द की थी कमली वाले आ तुसी हर पीर शरीफ संवारदा रोज़ा रखते हो हजूर ये रोज़ा क्यों रखते हो मेरे कमली वाले आका ने फरमाया सहाबा रोज़ा तां रखना वा कि ये मेरी वलादत दा दिन ने आसान करके सादा जा करके ठहर के जुमला बोला आसान करके आखा लोग आखते हैं नबी दा मिलाद नबी ने नहीं मनाया नबी दी हयात दे अंदर आया मेरे कमली वाले आका ने साल इंतजार नहीं किया तो तुहानू भी दसिया कि आशिको सिर्फ असा साल बाद ही मिलाद नहीं मनाना मेरे कमली वाले आका ने अपना मिलाद खुद मना के दसिया कि मेरा मिलाद हर हफ्ते बाद पीर शरीफ नू मनाया करना है मेरे नबी ने फरमाया हर सवार मैं तां रोज़ा रखना वा गिरामी कदर हजरात इस पीर के दिन दी बड़ियां शाना बड़ा मुकाम क्योंकि मेरे हजूर दी आमद हुई है मेरे हजूर दी आमद हुई गिरामी कदर हजरात इस पीर के दिन दियां बड़ियां शाना ने ए पीर का दिन बड़ियां अज़मतां वाला दिन ए पीर का दिन बड़ा मुकद्दस दिन पीर का दिन होवे इस पीर के दिन पहली वही नाज़िल हुई है
پیر دا دن ہووے اس پیر والے دن میرے نبی نے ہجرت فرمائی پیر دا دن ہووے پیر دا دن میرے کملی والے آقا نو معراج ہوئی پیر دا دن ہووے اس دن میرے کملی والے آقا نے وفات پائی پیر دا دن ہووے جس دن کملی والے آقا دی ولادت ہوئی پیر دا دن ہووے جس دن میرے حضور دی ولادت ہوئی تے کملی والے آقا دیاں یاداں ویکھ اپنا میلاد آپ ہی منار نہیں تائیوں عاشق بول کے آخدا ہے تیری ہر ادا پہ ہے جان فدا تیری ہر ادا پہ ہے جان فدا تیری ہر ادا پہ ہے جان فدا تیری ہر ادا نے مزہ دیا تیری ہر ادا پہ ہے جان فدا اس پیر دے دن دیاں بڑیاں شانہ جس دن تیرے میرے حضور تشریف لے کے آئے تے اس ولادت دن دیاں تے اڈیکاں تے نبی بھی کر دے رہنے میرے کملی والے آقا دی حدیث مبارکہ میرے نبی نے فرمایا میں حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نے فرمایا میں حضرت ابراہیم خلیل اللہ دی دعاواں تے عیسیٰ علیہ السلام دی او بشارتاں تے تیسرا اپنی ماں دا او خوابہ جو میری ماں آمینہ نے خواب ویکھے آسی گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا میں ابراہیم علیہ السلام دی دعاواں پڑھنا قرآن تھے بھی میرا دل کرتا قرآن پڑھان دے تو اسی ٹھنڈی سبحان اللہ بول لے اللہ دے نبی حضرت ابراہیم تے خلیل اللہ دعائیں پیو پترہ نے کعبہ بنا لیا نا تے کعبہ بن گیا تے آسان کر کے آکھم مزدوری لین دا ویلا آیا تے رب دی بارگاہ دے وچ ہاتھ اٹھا کے دعا کی تے یا اللہ سانو مزدوری دے یا اللہ او مزدوری کی منگیا رب کو لو او جو منگیا اللہ نے او دا رنگ قرآن دے اندر پیش فرمایا پڑھا قرآن جے ہاتھ چوکے بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اللہ دے قرآن نے ارشاد فرمایا ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم اللہ دے نبی حضرت ابراہیم دے اسماعیل دو میں پیو تے پتر کعبے دے سامنے کھڑے ہو کہیں رب دی بارگاہ چ دعا منگ دے نہیں یا اللہ اتھے اپنا او نبی بھیج دے یا اللہ اپنا او نبی بھیج دے جدا وعدہ ساڑے کولوں لے آئی یا اللہ اپنا رسول اتھے بھیج دے گرامی قدر حضرات میں جملہ دے چلا سمجھ کے بولے آ دے اللہ دے نبی ابراہیم نے آکھیا یا اللہ اپنا رسول بھیج دے اپنا رسول بھیج دے اپنا رسول بھیج دے عاشق میلاد منا کے محفل سجا کے میلاد دے وچ آ کے اے جملہ کہندا ہے نبی کہندے سن رسول بھیج دے عاشق میلاد منا کے کہندا ہے او کملی والا آ گیا نبی کہندے سن رسول بھیج دے رسول بس سیگا بدلے ہے او مضارع دا تے اے ماضی دا او کہندے سن رسول بھیج دے عاشق ملا سجا کے کہندہ او جدیاں اڈی کا نبی کر دے رہے نا او رسول آگے آئے اور رسول آگے آئے اور اگے چلا میرے نبی نے فرمایا ابراہیم دی دعات ہے حضرت عیسیٰ علیہ السلام دی بشارتاں مجمع لگا ہویا میرے عیسیٰ علیہ السلام اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام بول کے آخ دینے من بعد اسمہ احمد میرے بعد ایک نبی ایسا آوے گا جدا نا احمد ہوئے گا
میرے بعد ایک نبی آوے گا. لو میں عشق دا جملہ دے چلا ماں مجمع لگا عیسیٰ علیہ السلام تقریر پہ کر دینے. یاد رکھے جے تقریر کرنا بھی انبیاء دی سنت ہے. گرامی قدر حضرات ہن جملہ سنو. عیسیٰ علیہ السلام بیان پہ کر دینے عوام آپ دی امتی سن دینے پہ فرمایا میرے بعد ایک نبی آئے گا جدا نا احمد ہوئے گا. او دیاں بڑیاں شانہ ہوں گیاں انہاں دا بڑا مقام ہوئے گا. ایک بندہ کھڑا ہو گیا. میں سچی دوستو محبوب اپنا ہی نہیں چنگا لگدا. محبوب اپنا ہی چنگا لگدا ہے. محبوب اپنا چنگا لگدا ہے. عیسیٰ علیہ السلام دے مجمع چ بندہ کھڑا ہو کے ہاتھ بن کے عرض کیتی لاجپالا مردیاں نوں ٹھوکر مار کے زندہ تسی کرو. آواز دے پرندے جے کگو کوڑے بنا کے پھوک مارو تے او زندہ ہو جان. نبینیاں نوں ہاتھ پھیرو تے شفا آ جاوے. پدیشی کوڑا ہوے تے او ٹھیک ہو جاوے. اتنیاں بیماریاں تے اتنیاں لاجپالیاں تے مجھ دے تسی وکھاؤ تے اتنیاں تواڈیاں شاناں تے جنہاں دا ذکر پہ کر دے او احمد جڑے تواڈے تو بعد آنے نے کیا انہاں دی شان تواڈے تو بھی بہت ہی ہونی ہے. انہاں دی شان تواڈے تو بھی بہت ہی ہونی ہے. لے ہن سن میرے کملی والے آقا دی شان عیسیٰ علیہ السلام دی زبانی. عیسیٰ علیہ السلام فرماندے نے تو پوچھنا ہے کہ جڑا میرے تو بعد نبی آنا ہے اس نبی دی شان کیا عیسیٰ تو بھی زیادہ ہے. فرمایا منیا میں مردیاں نوں ٹھوکر مار کے زندہ کر لینا ہے. میں نبی نے دے ہاتھ پھیر دے ماں رب اکھاں دے دیندا ہے. پدیشی کوڑا ہوے او ٹھیک ہو جاندا ہے. پرندے بنا کے مٹی دے وچ پھوک مارا رب اونوں زندہ کر دیندا ہے. تے فرمایا اے تے کوئی شانہ نہیں اس نبی دیاں آشاناں نے تے میں عیسیٰ دی آشان ہے کہ اس کملی والے دے اس احمد نبی دے تے عیسیٰ علیہ السلام نو جتی دا تسمے کھولن دی اجازت مل جاوے عیسیٰ اپنے مقدران تے ناد کریا کرے. اجے بھی پوچھے میلاد منانا کتھے لے گیا. اور نبی آکھن کہ یا اللہ اس نبی دیاں آشانہ نے تے اپنے امتیاں نو آکھن اگر انہوں نے جتی انہوں نے نلین نو سانو ہاتھ لگانا مل جائے تے اسی اپنے مقدران تے ناد کریے. تے پھر عاشق کیوں نہ سرابدہ شکر ادا کرے میلاد سجا کہ یا اللہ سانو تو او نبی عطا فرما دیتا ہے. سانو او اپنا نبی عطا فرما دیتا ہے. فرمایا میں اپنی ماں دا او خواب جو انہوں نے خواب دیکھیا او خواب جو انہوں نے خواب دیکھیا. گرامی قدر حضرات اما آمنہ فرما دیا نے رات دا وقت حضور میرے شکم جو تشریف لے کے آئے تے میں بیکھے لبے جے قد دا نوجوان لمبے قد والا آ گیا. سفید داڑھی سفید او دے کپڑے. سیدہ آمنہ فرما دیا نے میں پوچھیا تسی کون او آن والے بول کیا خود نہیں میں ابو البشر مسجود الملائکہ خلیفۃ اللہ میرا نام آدم علیہ السلام ہے. تینوں میں مبارک دینا آیا کسے عام بچے دی ماں نہیں بنن والی آ فرماندیاں نے دسو تسی کون کی دی مبارک دے رہے ہو. تے آدم علیہ السلام آخدنے میرا نام ابو البشر ہے تے بشارت خیر البشر دی دین آیا مبارک خیر البشر دی دین آیا. آپ فرما دینے وہ بھی چلے گئے نہیں. اللہ دے نبی حضرت ابراہیم بھی آ گئی کردیاں ہر مہینے نبی آ رہی. سارے نبی آ کے ایک ہی گل کر دینے آمنہ گھبرائی نا کسے عام بچے دی ماں نہیں بنن والی رب دے حبیب دی ماں بنن والی. مبارک نبی دینا ہے. لو بھی میرے آخری لمحات نے بس میں ایک دو گل کر کے تے دو گلاں کراں تے میں پھر انشاءاللہ اجازت چاہوں. حضرات گرامی کیونکہ میں آگے بھی حاضر ہونا ہے. ایک باری محبت نہ بولو سبحان اللہ. فرما دیں گے میں نبی آکے مبارک تے بشارتاں دیندے رہی. فرما دیں حضور دی ولادت دا وقت قریب آگا تے میں پریشان کہ یا اللہ جدو بچی یا بچے دی ولادت دا وقت قریب ہوئے تے عورت دے کول عورت دا ہونا ضروری ہے. میرے کول تے یا اللہ عورت ہی کوئی نہیں تو یا اللہ میں کی کرا. اما آمنہ فرما دیا میں بیکھیں اچانک چار عورتاں آ گئیاں
4 عورتیں آ گئیاں نہیں سیدہ آمینہ بول کے آخدیاں نہیں دسا تسی کون کتھوں آئیاں جے ایک بول کے آخدیاں آمینہ میرا نام حوا ہے آدم علیہ السلام دی بیویاں دوسری بول کے آخدیاں نہیں میرا نام حجرہ ہے میں حضرت ابراہیم دی بیویاں تیسری بول کے آخدی ہے میرا نام آسیہ ہے جنت دے بچ محمد دی بیوی بناؤنگی چوتھی بول کے آخدیاں نہیں میرا نام مریم ہے عیسیٰ علیہ السلام دی ماں فرما دیا میں پوچھیا کتھوں آئیاں کیڑے کم باؤں سے آئیاں عورتاں بول کے آخدیاں نے آمینہ اسی جنت دے وچوں آئیاں تے مقدرہ تے ناز کرنی آواں محمدیاں دائیاں بن کے آئیاں مقدرہ تے ناز کرنی محمدیاں دائیاں بن کے آئیاں فرما دیا خارجہ منی نور میرے بدن چو نور خارج ہویا لو جملہ دیں لگا ماں پیجن والا کہندہ قد جاءکم من اللہ نور جمن والی ماں کہندی ہے خارجہ منی نور پیجن والا بھی کہندہ نور آیا ہے جمن والی بھی کہندی ہے نور آیا ہے تے امتی حجے بھی آکے نبی بشر ہے پیجن والا کہندہ نور ہے جمن والی ماں کہندی ہے نور ہے گرامی قدر حضرات خرج منی نور میرے بدن چو نور خرج ہویا اگلی گل فرمایا اضاءت لی قصور شام فرما دیا نے میں کی بیکھیا مکہ تے او ملک شام دے محلات کئی میلاں دور سفر ان نال دی گلی نہیں کئی میلاں دور سفر ہے مکہ دا تے ملک شام دا فرما دیا اتنی روشنی ہو گئی اتنا نور ہو گیا اتنا نور ہو گیا اتنی روشنی ہو گئی کہ میں مکے بے کے او ملک شام دے محلات پائی بیخنیاں میں سارے سچی دوستو سیدہ آمنہ کیا نبی نے نہیں سیدہ آمنہ نبی نہیں میرے نال توجہ نال جملہ بولا جے میں لفظ کہنے تو سمجھ کے بولنا سبحان اللہ سیدہ آمنہ نبی لیکن مکے بے کے او ملک شام دے محلات پہیاں بیخدیاں نے یار او نبی نہیں لیکن نبی دی ماں نے منو سارے سچی دسو نبی نہیں نبی دی ماں ہو کے مکے بے کے او ملک شام دے محلات بیخ سکتی ہے پھر مدینہ تو آپ پیرو چک دور تے نہیں نہ ہے مدینہ تو پیرو چک دور تے نہیں نہ ہے جدی ماں مکے بے کے ملک شام دے محلات بیخ سکتی ہے او کملی والا گنبد خضرہ چ عاشقانہ میلاد بھی بیخ سکتا ہے گرامی قدر حضرات آپ فرما دیا ساڑھے علاقے دے اندر نہ یہودی سی عبادت مطابق آخری گل اے تو بعد شیر تقریر ختم گرامی قدر حضرات او یہودی سی تو یہودی نا گھر گھر جا کے آخر دائے ایک اللہ دا آخری نبی آوے گا اللہ دا آخری نبی آوے گا او دے تو بعد نبی کوئی نہیں ہونا جدو او آگیا تا بنی اسرائیل جو نبوت ختم ہو جانی ہے او اللہ دا آخری نبی کت آئے گا جدن حضور دی ولادت ہوئی او ٹریا قریش دے علاقے دے قریش والیاں دے گھراں دے اندر آکے کلے کلے دا دروازہ کھڑکا کے آخر ہے کیا تواڈے وچ او کسے بچے دی ولادت ہوئی ہے تے او بے خبر تے بول کے آخر دے سانو نہیں پتا ہن پتا کردیاں جا رہے تے یہودی نے پیغام دیتا جاؤ سارے گھراں وچ پتا کرو جے اگر کسے دے گھر بچہ پیدا ہویا نا تے تساں ویکھنا او دی کمر دے پیچھے والاں دا کوئی گچھا ضرور ہوے گا جے اگر والاں دا گچھا ہویا تو سمجھو او اللہ دا آخری نبی ہے آخری نبی ہوتے تو بعد نبی کوئی نہیں قریش والے لبد سیدہ آمنہ دے بیڑے بچی آگے سیدہ آمنہ دے بیڑے بچی آگے بیخ دے نہیں کملی والے آقا دی ولادت ہی ہو گئی ہے کملی والے آقا دے قریب آگے انہوں نے حضور نہیں اٹھایا ہے جدو کمر ویکھی ہے تے کمر دے پیچھے مور نبوت نظر پہیوں دی حضور دی کمر دے پیچھے مور نبوت نظر آ رہی یہودی ٹریا آ گیا انہیں آ کے حضور دی مور نبوت بیکھی تے گش کھا کے زمین دے گر گیا تھوڑی دیر بعد ہوش آئی ہے پوچھیا تو بے ہوش کیوں آئی بول کے آخدا ہے اللہ دا آخری نبی ہے بنی اسرائیل جو نبوت ختم ہو گئی ہے تے میں تانوں دسنا چاہنا اس بچے دیاں آشاں نہ ہونے ایک دن ایسا چڑھے گا
اے دے ڈنکے مشرق وچ بھی وجن گے مغرب وچ بھی وجن گے مشرق تے مغرب اے دے نور دے نال ایمان دے نور نہ روشن ہو جاوے گا لو بھئی میں شعر پہلے سمجھا دینا ماں دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہاتھ چوکے جدے اندر حضور دے ایمان دے نور دا سویرا ہے نا آخری باری میرے نام مل کے آکے گا آ گیا سونا سویرا اب بس عبادت دے مطابق آخری شعر تے میں تقریر ختم کرنے لگا تو مل کے میرے نال پڑھیے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا جڑا ہاتھ نہیں چوکتا یا اللہ اج میں دعا کرنا جڑا اچھی آواز نالی اکھے آ گیا سونا سویرا ہو گیا اج رات نوی اکھ لگے کملی والے آقا تشریف لگے آ جان صبح اٹھ کے لوکانو آخدہ پھرے راتی آ گیا سونا آ گیا سونا آواز نہیں آ رہی سارے مل کے پڑھو آ گیا گونج پا کے آنکھوں آ گیا ایک منٹ کسی دا ویڑا ہوئے نا ویڑا دروازہ کھلا ہوئے تے بارہ کوئی گزرن والا وے کہ اندروں گھر دے بچوں گلاں کرن دی آواز آوے تے ننگن والا آواز سن کے آخدا ہے اے ویڑے وچ جیوندے رہندے نے اے زندہ نے تے وسدیاں دا ویڑا انہاں دے ویڑے وچ آواز ہوندی ہے تے جی ایک بوے نوں تالا لگا ہوے بند ہوے بولن دی آواز نہ آئے کوئی رہندا نہ ہوے تے لوگ بول کے آکھدے نے اے ویڑا بے آواز ہے ایتھے رہندا ہی کوئی نہیں اے ویڑا وسدا ہی نہیں تسی بھی اچھی آواز نہ حضور دے نعرے مار کے دسو دنیا والے اسی حضور دے عاشق ہاں حضور دے میلادیاں سنیاں تے اسی حضور دا میلاد منا کے دسنے ہیں ساڈا سنیاں دا میلاد دا ویڑا وسدا ہے ہاتھ چوکے زور لا کے پڑھنا ہے تو مل کے میرے نال پڑھو آ گیا سونا سویرا آ گیا سونا حضور دی پپھا جان فرماندیاں ہونے جدو حضور دی ولادت ہو گئی میں ٹری ٹری آ گئی میں آنکھیں کی بکھیا ہے حضور دی ولادت والا کمرہ بڑا روشن ہونے جدو میں دیوے وال بکھیا ہے دیوہ تے بجھیا ہے جدو میں کملی والے آقا وال بکھیا ہے پھر میں نو بھی کہنا پہ گیا آ گیا اما عائشہ فرماندیاں ہونے ایک دن میں سوئی دے نال لگیاں میرے ہاتھوں سوئی چھوٹ کے زمین تے گر گئی اندھیرا اتنا سوئی نظر نہیں آ رہی اچانک کملی والے آقا آ گئے آکے حضور مسکرائے نہیں دندان مبارک چو نور دی لاٹ نکلی میں نو سوئی لب گئی تے میں نو بھی کہنا پہ گیا آ گیا آ گیا کوئی پوچھے میلاد کیوں منایا ہے محفلہ کیوں سجائیاں نہیں لائٹنگ تے گلیاں تے بدار کیوں سجائے نہیں بحث بھی نہیں کرنی لڑنا بھی کوئی نہیں ایک کوئی گل کہنی ہے محفلہ بھی تا سجائیاں نہیں گلیاں بھی تا سجائیاں نہیں لائٹنگ بھی تا کیتی ہے کہ آ گیا آ گیا سونا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا آ گیا سونا سویرا ہو گیا بس حضور دے میلاد دے اندر آکے بیٹھے ہوئے میں پیغام دینا چاہنا اپنی جوانیوں حضور دی جوانی ورکی کرو
اپنے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنا چہرے تے حضور دا عشق دا رنگ چڑھاؤ تسی کتوں گزر جاؤ تو انہوں وے کہ کوئی آکے پوچھنا نہ پوے کہ دس تو کونے تھوڑا حلیہ وے کہ پتہ چلے کہ حضور دا غلام آ رہے آئے